السلام علیکم۔ تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ وڈے آہندے بھئی دعا فقیراں تے رحم اللہ۔ فخر دی دنیا بڑی وڈی اے، پر سیانے گل کردے نیں بھئی ہک ویلے گناہگار دی وی سنی جاندی اے۔ ایہہ جیہڑا یوٹیوب دے اتے میں چینل بنایا اے نا، ایہہ کوئی میرا ذاتی چینل نہیں۔ ایہہ لہندے چڑھدے پنجاب دا، تہاڈے ویراں بھراواں دا سانجھا چینل اے۔ ایہہ چینل کیہڑے مقصد لئی بنایا اے، ایہہ وی میں تہانوں چھیتی دساں گا۔ میں کوئی عمران خان تاں ہاں نہیں بھئی جیہندی ٹک ٹاک بنی تے ہکے راتیں ٹک ٹاک پاڑ چھڈی۔ نہ ای کوئی میسی، رونالڈو، ایہہ فٹبالر سن۔ اوہنے اکے راتیں بٹن نپ کے تے 20-25 ملین جیاں دا ٹبر اکٹھا کر لیا۔ سیانے گل کردے نیں بھئی نیوندرا اوہ جیہڑا تھال اچ۔ ایہہ کل ای نا 1000 بندہ، ایہہ تہاڈے ویراں بھراواں دی دعاواں نال ایہہ پورا ہویا۔ ایہہ جی اکٹھے ہوئے، تساں میرے نال سانجھ کیتی تے میں آکھیا بھئی ہووے نا تے اس ویڈیو دی راہیں اوہناں بھراواں دا شکریہ ادا کراں بھئی جنہے 1000 تے میرے نال سانجھ کیتی، چینل نوں سبسکرائب کر دتا، اوہندا وی تے ساریاں اوہناں بھراواں دا، لہندے چڑھدے پنجاب دے، پوری دنیا دے بھراواں نے میرے نال پیار کیتا، میں اوہناں دا بے حد مشکور ہاں۔ سیانے گل کردے نیں بھئی ہک جی کویلا ہو جاوے نا تے گھر نہ آوے تے گھر دے وچ چنتا لگ جاندی ساریاں نوں۔ اج اللہ دے حکم نال ساڈے جی پورے ہوئے۔ دسدے نیں بھئی ایہہ 1000 سبسکرائبر ہووے تے کوئی واچ ٹائم ہووے۔ ایہہ تاں پورے ہو گئے، ہن واچ ٹائم پورا ہونا اے۔ تے جے ہن ایہہ بھراواں او سانجھ بنائی جے، ایہہ ویڈیو نوں ویکھی جاؤ، چینل نوں سبسکرائب کیتی جاؤ، ویڈیو شیئر کیتی جاؤ، تے ایہہ ٹائم وی پورا ہو جاسی تے مڑ کو دال ساگ چل جاسی۔ سیانے گل کردے نیں بھئی بھرا بھراواں دی باہیں ہوندے نیں۔ ایہہ ہن سانجھ بنی اے تے سانجھ آپاں بنائی رکھنی اے۔ اوہ بانہہ توں گل یاد آئی بھئی کوئی بندہ سی تے اوہ کتے کم گیا۔ جدوں کویلے ویلے ہٹیا نا تے جنگل دا دور سی، میں اگے وی کئی واری ایہہ گل کیتی اے، سنن آلی اے۔ اوہندے پچھے نا رچھ لگ گیا۔ مڑ جان بڑی پیاری ہوندی اے، اوہ بھج پیا۔ بھجدا بھجدا اگانہہ اک رکھ دے ٹاہن تے نا اوہنوں شک پیا بھئی کوئی بندہ بیٹھا اے۔ اس بانہہ اتاں کیتی، آہندا، "بیلیا، میری بانہہ پھڑیں۔" اس بانہہ پھڑ لئی۔ جے ویکھیا تے اوہ شیر۔ اوہنے آکھیا، "ہن مویاں۔" اوہ تھلے رچھ آ گیا۔ رچھ نے شیر نوں آکھیا بھئی ایہنوں تھلے سٹ، رل تے کھانے آں۔ شیر آہندا، "واہ بھئی واہ، اسیں یاراں دے یار آں، یار مار نہیں آں۔ توں سنیا نہیں بھئی ایہنے کی آکھیا؟ اوہنے آکھیا، بیلیا، میری بانہہ پھڑیں۔ تے اسیں جیہندی ہک پھیرے بانہہ پھڑ لویے نا، مڑ تے چھڈی کدی نہیں۔" سوچن آلی گل اے نا۔ لے بھئی بیلیو، جیندے وسدے رہو تے ہسدے رہو۔